تو دے یار دینا منگ رب تو دے یار دینا او یار دے نا ہج ڈھان تو پہلے دے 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 یا نیت نماز قیامت منگے او بہن تو پہلے دے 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 او مقسوم نصیب او مسافر دا او دے رہن تو پہلے دے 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 کوئی جت ہے عامر رزق خدا دی لہن تو پہلے دے دے سارے آکو سبحان اللہ اور تو جو کرو مسلمان لو جنہیں جنہیں حضور دے نام دا عدب کی دے انہیں دا کیڑا مقام بن گئے حضرت موسیٰ علیہ السلام دا حکومتی ہے گناہگار پر جڑویلے تورات دی تلاوت کریں دا توارے سارے پاک نبی دا ناوے چومتے اکھیتے لیں دا یا گال دوارے سارے پاک نبی اپنے صحابہ کرام کو رسیں دے بیٹھن توجہ کرو حضور کریم حدیث سماعت فرماؤ بابال حدیث نبی سیدے او نبی سیدے ایک شخص آوارا گھمدا عملے دے کر نقصان بہوں بے چنتا رات کو سمدا ایک عمل وظیفہ اور روز والا تو رات کو پڑھتے جھمدا تو ہوں عامر ای کو بخش دیتم میرے یار دینا کو چمدا جڑے دوست کو میری بولی سمجھ آنی پیا کہ سبحان اللہ اور توجہ کرو ربائی سماعت فرماؤ جندے دل وچ عشق رسول دا ہے بھائی بلال جندے دل وچ عشق رسول دا ہے سی رسول دا ہے مقبول ہے رب رحمان کتے ان دی عظمت پاک قرآن تو پوچھے کیا حکم ہے اون انسان تاریخ گواہ ہے او سمجھ ونیے کافی صاحب ایمان کتے رب صدقوں رحمت روک دیتے ایک عاشق دی آزان کتے اور ایک حضور دا عاشق گجرے دفنا کے وجن قبرستان دے تے فرشتے آگئن سوال جواب واسطے توجہ کرو سو حضور دا عاشق رو کے عرض کریں دے آمال پوچھے چڑ جہیں ویلے ایو حرف علامنا ہے ذرا دیر نکیرو ٹھہرو ساڑے عربی آمنا ہے بولو تسیار سبحان اللہ کو آمال ویلے یہ حرف علامنا ہے ذرا دیر نکیرو ٹھہرو ساڑے عربی آمنا ہے حتیٰ کیا کو سبحان اللہ ذرا دیر نکیرو ٹھہرو ساڑے عربی آمنا ہے اور عرض کریں دے ساڑے عیب گناہ نہ پھولو ہن برک سیانا پھولو ساڑے عیب گناہ نہ پھولو ہن برک سیانا کھولو کوڑیج کریں نہ بولو بدکار سمجھ نہ رولو اساں جو بدکار ہی سے ساکو سائیں چھڑوا وڑا ہے توجہ ہے جن عقیدہ کہ سبحان اللہ ساڑے عیب گناہ نہ پھولو ہن برک سیانا کھولو
تبڑیج کریں نہ بولو بدکار سمجھ نہ رولو اساں جو بدکار ہی سے ساکو سائیں چھڑوام نہیں ذرا دیر نکیرو ٹھہرو ساڑے عربی اور میں جڑا شیر پڑھتا بیان اے شیر سمجھ کے سن کے بھی جڑا چپ رہ گیا ہوں دا اپنا مقدر شیر سماج فرماؤ لج پال قبر وچ ہوسی ساڈی دید حضور تے پوسی توجہ ہے لج پال قبر وچ ہوسی ساڈی دید حضور تے پوسی ایک دل دا خوف نہ ہوسی روح ذکر حضور دے گوسی اسا نعرہ رسالت دا وچ قبر چلاونا قربان تورے ہاتھ میں تو جڑے چپ کی دی بیٹھو ہاتھ چاکیا کو سبحان اللہ کئی دوست جڑے ہاتھ زمین تے رکھی بیٹھن تلے کی دی بیٹھن میں انہوں دا کیا عقیدہ سمجھا ہاتھ چاکیا کو سبحان اللہ شیر والا سمجھ لج پال قبر وچ اوسی ساڈی دید حضور تے پوسی ایک دل دا خوف نہ ہوسی روح ذکر حضور دے گوسی اسا نعرہ رسالت دا وچ قبر چلاونا ہے ذرا دیر نکیرو ٹھہرو ساڑے عربی آماں ہے ساڑے جائنڈی عمال تلی سن توجہ ہے ساڑے جائنڈی عمال تلی سن ساڑے جرم گناہ وٹھ توجہ ہے تے سارا عقیدہ حضور دا صدقہ انشاءاللہ اللہ معاف کر رہے سی شیخ سماعت فرماؤ ساڑے جائیں دی عمال تلی سن ساڑے جرم گناہ وٹھرے سن کر قیدی نال بلھے سن پاپرچی سائیں چھڑوے کر قیدی نال بلھے سن پاپرچی سائیں چھڑوے سن حبدار نبی دا بان جائیں آ بچوامنا ہے ذرا دیر نکیرو ٹھہرو ساڑے عربی آمنا ہے آمال پوچھی چن جائیں ویلے ایو حرف علاونا ہے ذرا دیر نکیرو ٹھہرو ساڑے عربی آمنا ہے ساڑے عربی آمنا ہے